مر جائیں گے ظالم کی حمایت نہ کریں گے، احرار کبھی ترک روایت نہ کریں گے۔ اور باویں کربلا دا میدان ہوئے، باویں مولانا فضل خیر آبادی انڈمان جیل چون، باویں شاہ جی دے علامہ خادم حسین رضوی کوٹ لکھپت جیل چون، ایک کوئی سبق ہے کہ مر جائیں گے ظالم کی حمایت نہ کریں گے، احرار کبھی ترک روایت نہ کریں گے۔ شاہ صاحب کا جڑا انداز ہے، نہ ہم شیخ نہ ملا نہ مصاحب نہ لیڈر، شاہ صاحب کہتے ہیں اسی کچھ بھی نہیں، جو خود نہیں کرتے وہ ہدایت نہ کریں گے۔ شاہ صاحب خود چھبی پرچے جلی بیٹھے نا تا حضور نے دین واسطے اس طرح کر کے گل کرتے ہیں۔ اور شاہ صاحب نے، میں اپنی اکھاں دے نال شاہ صاحب دے اکھاں میں عشق دیاں وانگاں ویکھیاں، اور شاہ جی اندر کوئی پھانسی نہیں لگی ہوئی نا، کوئی شے نہیں، بلکہ چس سے قفس میں بھی چمن بہار ہے۔ سبحان اللہ، حضور دے نام تے ہوئے صحیح، اجے نہیں یقین تو پھر غازی علم الدین دی داستان اٹھا کے دیکھ لو۔ صدیاں گزر گئیاں، تواڈے جو سارے موجود ہونے دادے تک یاد ہونی، قبر مٹ گیا ہے۔ 1929 تو اج تک کون کھل پا رہا، او حضور نال وفا دی برکت ہے، واہ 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 واہ، او حضور نال نسبت دی برکت ہے۔ غازی علم الدین نے تو بیاہ بھی کوئی نہیں کیتا، پتر بھی کوئی نہیں، آج بھی دیکھو منا کھل کون پا رہا، حضور کی نسبت۔ ایتھے کئی قبرستان بھر گئے، وزیر مشیر سارے مر گئے۔ علامہ خادم حسین رضوی دی اسی بوا بعد چ کھولدے ہیں، لوگ دروازے تے رات دے ٹائم بوا اسی بند کر دیندے، کھڑکا کے کہہ دیندے ایک باری پھول پھاڑ دیو، واہ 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 واہ، رسول ہے۔ دیدار ختم نبوت، زندہ باد زندہ باد، دیدار ختم نبوت، زندہ باد زندہ باد، دیدار ختم نبوت، زندہ باد۔ علامہ اقبال نے کیا ہے، اسی رات دروازے بند کر دیتے، ادھی رات ہی لوگ بوا کھڑکا کے کہہ دیں حضور ایک منٹ بوا کھول دیو سب پھول پڑے، واہ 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 واہ۔ قبر میں کوئی پوچھنے والا نہیں ہوتا، شمع بھی جلاؤ تو اجالا نہیں ہوتا، نہ شمع مزار تھی نہ کوئی سوگوار تھا، تم جس پہ رو رہے تھے وہ کس کا مزار تھا۔ کئی دیکھو قبرستانہ چنڈ گیا قبراں، وزیر ڈپٹی تے فلانا فلانا، آج دیکھو قبر جی رہی کہ نہیں جی رہی، حضور نال وفا دی برکت ہے۔ علامہ اقبال کو پوچھا، علامہ اقبال کی گل ہے، کہندا اقبال یہ کس کے عشق کا فیض عام ہے، واہ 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 واہ، یہ کس کے عشق کا فیض عام ہے، رومی فنا ہوا حبشی کو دوام ہے، ساری دنیا دے حکومت کا سکندر اقبال یہ کس کے عشق کا فیض عام ہے، اقبال یہ کس کے عشق کا فیض عام ہے، اقبال یہ کس کے عشق کا فیض عام ہے، رومی فنا ہوا حبشی کو دوام ہے۔ پوری دنیا کی حکومت تا سکندر ذل کر رہنے کی تھی نا، کوئی نہ لینے والا بھی نہیں تھا، آج بلال دنیا تے ہو رہی، بلکہ وہ بلال کر رہے ہیں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جڑے زمانہ جاہلیت غلاماں تے تھکتے بھی نہیں سن، آپ فرما رہے ہیں ابو بکر سیدنا و آتک سیدنا، ابو بکر بھی ساڈا سردار تے ابو بکر نے جس کو آزاد کرایا بلال بھی ساڈا سردار، سبحان اللہ۔ یہ یاد رکھنا، اسلام تے اوکھا بیڑا اللہ تعالیٰ سارے مسلمانوں کو زمانہ قرآن مجید چ خود یہ فرماتا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اسلام تے اوکھا بیڑا رہندا لیکن سدا نہیں رہندا، ہاں اسلام ازماندہ بندے نو کھڑکا کے بندے رہندا، این کھڑکا کے شاہ صاحب نے کہنا جو اسی سارے مٹی کے بنے ہوئے ہیں تے اسلام بھی این کھڑکاندا کہ قابل بھی ہے کہ نہیں جس کے اندر میں دین لگا، جس کو میں ذمہ داری دین لگا، وہ کھڑکان واسطے کدی بدر لے جاتا، کدی احد لے جاتا، کدی خندق لے جاتا، کدی تبوک لے جاتا، کدی مراسی لے جاتا، کدی مستلق لے جاتا، اسلام کھڑکاندا، اسلام کھڑکا کے بندہ رہندا۔ لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک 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 یا رسول اللہ۔ من صف نبیا من صف نبیا من صف نبیا من صف نبیا، انہیں جانا انہیں جانا انہیں جانا انہیں جانا انہیں جانا۔ علامہ صاحب حسین رضوی تاجدار ختم نبوت، اسلام جدو کھڑکا لینا نا پھر شانہ ہو دینا کہ ایتھے رہتے ہوئے ہیں اس ماحول کے اندر، اس معاشرے کے اندر، اس ملک کے اندر، اس دنیا کے اندر جتنے کوئی سوچ سکتا نا کہ بغیر اسباب تو بندہ اس حد تک جانا، اسلام انہاں اسباب کو چھڑ کے انسان کو اتنی شہرت دینا۔ دیکھو اس تو زیادہ کوئی ہو سکتی ہیں جڑیاں استادوں کو اللہ تعالیٰ نے دیتی ہیں اس دنیا کے اندر، ایک وہ استان جڑی ہے دنیا تے اس طرح دیکھنے واسطے آئے سر کریے تو پگڑیاں تھلے جانیاں تے جڑی ہم سوئے عشر چلیں گے شاید
हाफिज़ सालात के साथ। ये तो तैयबा की मोहब्बत का असर है, वरना कौन रोता है जब तकदीर के साथ। जाने वे कि ए जाजे ओ इस्लाम के निशाना लोग और मेरे एक साथी आए कहने लगे जनाब लोग जनाजे की गल्ला करते हैं, साड़ी तो गारंटी के लोग चेलम दे भी बंदे क़यामत तक नहीं गिर सकते। रब जड़ा फिर उन्हां दे नाल लगदा, फिर रब उन्हां नाल लगण वाली हर शै बेमिसाल कर दिंदा। हुजूर दी मोहब्बत दे नाल निस्बत दे नाल जड़ा हो जांदा, फिर क़यामत तक उसदी हर शै बेमिसाल हो जाती। अल्लाह ताला उसको बेमिसाल बना देता। और अल्लामा इकबाल कहता हिफ्ज़ कुरान अज़ीम आईने तुस, इकबाल कहता हिफ्ज़ कुरान अज़ीम आईने तुस। आज असी इतने बड़े कारी कुरान और उस्तादुल कुरान दे जनाब इथे उस ते आए बैठे हैं ते कुरान पाक के हवाले नाल उस्ताद साहब कोई जड़ी गल्लां सुनियां वो कर दईए, वो मुअज़्ज़ज़ थे ज़माने में मुसलमान होकर और हम खार हुए तारे के अगर दर्से कुरान हमने ना बुलाया होता, ये जमाने ने जमाना ना दिखाया होता। आज असी कहते हैं जनाब वो लुटे गए कुटे गए, कोई नहीं। एक गल है जड़ी बड़ी एक मजेदार गल है कि देखो तुहानू पता अफगानिस्तान के अंदर उन्होंने कितने 500 वफाज की कितने वफाजों के ऊपर बमबारी की थी। क्यों? और एक लाम मीम ज़ालिकल किताब ला रहे वफी पढ़ा सन और तो उन्होंने कोई जुर्म सिर्फ नहीं सी ना वफाज के खिलाफ हाफिज़ कुरान इन्हां नू अंग्रेज नू चिढ़ क्यों है, क्यों छेड़े? दहशतगर्द कौन है? अलिफ लाम मीम पढ़ने वाला दहशतगर्द है, अर रहमान अल्लमल कुरान पढ़ने वाला दहशतगर्द है, इक़रा बिस्मि रब्बिकल लज़ी खलक़ पढ़ने वाला दहशतगर्द है, या अय्युहल मुज़म्मिल पढ़ने वाला दहशतगर्द है। नहीं, दहशतगर्द कौन है? सानू देखना अखां खोल के इस्लाम दा मिजाज की है। ए हुण इक़्तिदार मुंतकिल हो रहा ट्रंप तो जो बाइडन की तरफ, सो देखना उस दे अंदर एक बंदा जड़ा एक उन्हां दा बकायदा फौजी है जिस दे कोल एटम बम वाला बक्सा, वो 24 घंटे और जो बाइडन के नाम रहेगा। पहले वो बंदा चेंज हो जाएगा, बक्सा हुई है, वो 24 घंटे और जो बाइडन के नाम रहेगा। ए दुनिया दा अमन पसंद अमरीका जड़ा 24 घंटे एटम बम नाल लेके नहीं फिरदा, जैसी मसीह दे कुरान पढ़िए ते कहने दहशतगर्दी हो गई। दहशतगर्द कौन है? जड़ा 24 घंटे एटम बम नाल लेके फिरदा। और अल्लाह दे बंदेओ और रियासत ते अमरीका दी हिफाजत वास्ते एटम बम नाल लेके फिरे ते ठीक है, असली ते मसीह च बैठ के आखिए कि मन सब्बा नबियन लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह। असली दहशतगर्द ते दहशतगर्द और है जड़ा 10 लाख मुसलमानों को इराक विच मार देवे, दहशतगर्द होए कि असां के कीता ते अपना इस्लाम दीन को समझो, कोई खुल के बयान करया करो कि असी मुसलमान हां। हुण तां ये वक्त आ जाएगा तुहाडे उत्ते तनियां ले आणगे ते तुहानू मुसलमान कहने में शर्मिंदगी होएगी। ऐ जिवें 4-5 पढ़े लिखे बैठे होण तां जनाब अपने आप को बड़ा स्कॉलर करने वास्ते एक गल बड़ी मजे आई कि अल्लामा खादिम हुसैन रिजवी नू अरबी भी पूरी आंदी सी, शाह साहब जानदे हैं, शाह साहब जानदे हैं, फारसी भी पूरी आंदी सी, उर्दू भी बेहतरीन आंदी सी। जड़े शायरां दे और जड़े उर्दू अदीबां दे लोगां ने ना किताबां च नहीं ना पढ़े, उस्तादां नूं उन्हां दे शेर भी याद सन। इस तरह पूरा सिलेबस ते उर्दू सलीस ते नज़म सारा कुछ आंदा सी। लेकिन उस बंदे की गैरत और अहमियत देखो कि वो पंजाब दा रहने वाला सी ते उन्हें अपनी सकाफत और तहजीब के उत्ते कितना फख्र किया कि मुल्क शाम गया या पूरी दुनिया च उन्हां दी तकरीरां सुनियां गईयां। लोगों ने आख्या हजरत तुसीं उर्दू की तकरीर करें करो, आपने फरमाया नहीं, ये जड़ी मेनू चस आंदी ना अपने सीने की गल है, पंजाबी नाल ही है। देखो एक बंदा अपनी तहजीब और तमद्दुन दा कितना पक्का कि उन्हें कितना भी ओहदा मिल गया, कितनी भी बड़ाइयां शाना मिल गई, ना उन्हें पगड़ी बदली, ना उन्हें कपड़े का रंग बदलिया, ना उन्हें अपनी जबान बदली। एनू कहने छड़ा उस्ताद साहब कहते हैं इस्लाम रिजाल पैदा करता, वो ए रिजाल होंगे। कोई शायद 2 आने मिल जान तो जनाब कपड़े दे साइज अलग, फिर जनाब पगड़ियां दे साइज अलग, फिर जनाब वेस्टकोटन दे साइज अलग, फिर पैंट पा लेनी, फिर वो पाना जुर्म नहीं, लेकिन गल है कि बंदा अपनी हड़ दा पक्का होना चाहिए। धड़े दा होए ना उस धड़े दा। उस्ताद साहब इस्लाम दे धड़े दे सन ते आखिर तक इस्लाम दे धड़े ते रहे। कोई उड़ के भी आ गया उन्हें नहीं मन्नी किसी दी, उन्हें कहा कोई यार की गल सुना मुल्ला, ना लंबे पैने पा मुल्ला, ना इल्मा विच फसा मुल्ला। उन्होंने कोई गल की कि हुजूर दी रजा किसे चे, हुजूर दा फरमान की है, हुजूर दा मतलब फरमाने वाली शान की है, इस्लाम दा मिजाज की है। उन्हें नहीं देखा उत्ते मुशर्रफ बैठा, उत्ते इमरान बैठा, उत्ते जरदारी बैठा, उत्ते नवाज बैठा, उन्हें क्या कुरान के कहता, उन्हें क्या इस्लाम क्या होता, इसका मिजाज की है, उसके मुताबिक ए होता मुसलमान, ए होता मुसलमान। ये हिकमत मलकूती जेल में लाहौती, तेरे हरम के दर्द का दरमा नहीं तो कुछ नहीं। और ऐसी लख भी पढ़ लीजिए, ए हो जा 100 आइटम बम भी बना लीजिए, तो कश्मीर जिस तरह लुट दिया रहने कोई फायदा है? एक जड़ पैदा करो जिसे हाथ के हो जा बक्सा होवे,
جنہوں نے بجائے بس تسی بھی ٹھہرا لاؤ کشمیر دا یہ کشمیر کا آزاد نہ ہوئے تو پھر ساڑھے بابا جی فرماتے سر غوری بھی باہر کٹو عبدالے بھی باہر کٹو عطف بھی باہر کٹو سارا کچھ باہر کٹو چیف صاحب تسی بھی آ جاؤ تے میں کالے بھی آ جانے تے میری ویر کیا رکھو اگے کشمیر تک آزاد نہ ہوئے تو لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد من سب نبیا من سب نبیا من سب نبیا اسلام صدا بھی امتحان نہیں رہتا حضرت بلال کو کعبے مکہ مکرمہ جٹائی رکھیا تو پھر وہ دن بھی آیا فتح مکہ والے دن حضور نے حضرت بلال کو خانے کعبے کی چھتوں سے چڑھا دیتا جب قریشی تے ہاشمی سردار بیٹھے کہہ رہے سن یار میرا پیو ہوندا تے منظر دیکھ کے مر جاندا اسلام تے ہو جا منظر ویکھدا جب چودھری جٹ تے سردار لمے پے جاندے اور دیر نہیں لگدا زیادہ لیکن وہ مسلمانوں دا امتحان ضرور رہندا دبا کے امتحان لینا لیکن استقامت نال کھڑے رہو کوئی نہیں اے مشکلاں نہ آنیاں تے استاد صاحب فرماتے سن کہ اے جڑا مسلمان کہتے ہیں نا ساڈے کو جناب اسباب کوئی نہیں معیشت کوئی نہیں استاد صاحب فرماتے سن سبب کچھ اور ہے جس کو تو خود سمجھتا ہے زوال بندہ مومن کا بے ذری سے زوال بندہ مومن ہوے دو گھوڑے ہون 8 تلواراں ہون 313 بندے ہون تے سامنے ہزار دا لشکر ہوئے تے شکست ہو جاتی تے اگر اسباب دے نال تے مال و زر دے نال تے تلواراں دے نال تے ہتھیاراں دے نال دیکھا جائے تے کبھی بھی نہیں فتح ہو سکتی مومن جتنا ہی اڑو جدو گھٹ تعداد چلتا استاد صاحب فرماتے ہیں مسلمان کی تاریخ ہے یہ کہ کشتیاں جلا کے سامنے لاکھ کی فوج دے 6000 آ جاتا سبب مقام کیا تھا اے سبب جڑا سبب کچھ اور ہے جس کو تو خود سمجھتا ہے زوال بندہ ہے مومن کا بے ذری تے نہیں جڑا کچھ ہے سی وہی ساڑھ کے مسلمان کا سمندر پار کر کے سامنے ہو جاتا اور پھر وہ سپین جتنے 650 سال مسلمانوں کی حکومت رہی اور جدو اسباب آ گئے پھر ثبوت غرناطہ ہو گیا مسلمانوں کو جدو اسباب آ جانے پھر ثبوت ڈھاکہ ہو جاتا جدو بھوکے آنے تو پھر پاکستان سے بنا نہیں سی بنایا نا پاکستان بھوکے ہی بنایا بن کے رہے گا ہندوستان بن کے رہے گا پاکستان بزرگوں کی سی کوئی اتہاس بن گیا نا پاکستان لیکن جدو رجے تے پھر جناب ثبوت ڈھاکہ کرا بیٹھے ہونا سی رجے میں سارے اسباب یاشیاں ساری موجود ہیں کہتا پروٹوکول نہیں نال چل رہا سارا کچھ سب چل رہے ہیں لیکن ایسا ہاتھوں کشمیر دے دیتا جیتے ہوتا محمود غزنوی دا وارث جا سکتا سی کشمیر بلکہ اور دہلی تک سارا جھنڈا پہنچ جانا سی مسئلہ مسلمان اپنی اس بنیاد کو بھول گیا کہ میں ہیں کون اصل تے جناب جدو کٹ رہے ہیں ادو لمحے پا کے رکھ دیتا کفر نو اور جدو جناب اسباب کی طرف دوڑے ہوتے پھر اللہ تعالیٰ نے سانو ذکر کر دیتا اور اسی آج پوری دنیا تے 1.5 ارب مسلمان جناب ہر کسی کو جس کا دل کرتا ادھر فرانس کا دل کرتا وہ ساڈا دل دکھائی جاتا وہ ساڈے آقا و مولا دی توہین کری جاندے ادھر جناب جس کا برطانیہ کا دل کرتا جناب وہ سوڈان تے 2 حصے کرا دیندے جناب امریکہ کا دل کرتا وہ افغانستان تے چڑھ دوڑدا عراق تے چڑھ دوڑدا جناب شام تے چڑھ دوڑدا رشیا شام تے چڑھ دوڑدا کیوں مسلمان آج ذلیل ہے استاد صاحب فرماتے سر کہ مسلمان کی شان ہے کہ یہ قبضے میں یہ تلوار بھی آ جائے تو مومن یا خالد جاں باز ہے یا حیدر کرار اسی وہ تلوار دی گل کریے مسلمان ہے ساڑھے گھرا بیٹھے ساڑھے چہرے دے دیں اللہ دے بندے وہ ایٹم بم دے وقت سے چاہ کے پوری دنیا کو پیغام دے رہے ہیں کہ ساڑھے آل کسی نے دیکھا تو اسی وہ کہتے ایٹم بم چھوڑ دیں گے تو اسی اپنے آقا و مولا دی تلوار کی گل نہ کریے جب پوری دنیا کے اوپر ایک بڑا بڑا فتنہ اٹھیا کہ جناب اسلام تلوار سے پہلا اسلام تلوار سے پہلا تو پھر آپ کی انہوں نے دے دیتی گل کہ اسلام تلوار سے نہیں اخلاق سے پہلا مسلمان بڑے خوش ہو گئے اس ٹائم ایک کو آواز آئی علامہ خادم حسین رضوی دی اور کہا چلیا اسلام تلوار سے بھی پہلا اسلام اخلاق سے بھی پہلا میرے آقا و مولا کا تلوار اٹھا کے بدر میں جانا یہ بھی اخلاق اور اس بوڑھی مائی کے لیے مطلب کپڑا بچھانا یہ بھی اخلاق میرے آقا و مولا کا تلوار اٹھا کر مطلب غزوہ احد میں جانا وہ بھی اخلاق اور میرے آقا و مولا کا ایک بوڑھے کو پانی پلانا یہ بھی اخلاق الجہاد الجہاد لبیک لبیک الجہاد الجہاد اسلام کا مزاج سمجھو اور قرآن اسی اتنے بڑے کاری قرآن دے اس سے آئے بیٹھے قرآن دے حوالے نال حضرت عمر دے زمانے ایک شخص روزانہ حضرت عمر دے دروازے تے آوے قرآن کیے
روزانہ ایک حضرت عمر کے دروازے پہ آگئے کہ جناب آج کل راشن مک گیا، لون مک گیا، مرچا مک گیا، کھانا سبزی مک گئی، آٹا مک گیا، دلیا مک گیا، دال مک گئی، دو۔ ایک دن حضرت عمر جلالے چاہتے آپ نے فرمایا جائے قرآن پڑھیا کر کی روزانہ تو منگن آ جانا۔ اور شخص چلا گیا، کافی دیر ہو گئی حضرت عمر کو وہ شخص دوبارہ آپ کے دروازے پہ نہیں آیا۔ ایک دن سر راہ بازار گزرتے ہیں ملاقات ہو گئی، حضرت عمر نے فرمایا یار تو ناراض ہی ہو گیا، کبھی آیا ہی نہیں میرے کو۔ انہیں کیا گل بڑی غور آئی، انہیں کیا تساں کیسی قرآن پڑھیا کر، قرآن نے میرے عمر کے دروازے تو بے نیاز کر دیتا۔ قرآن ہو گئے جڑا عمر کے دروازے تو بے نیاز کر دیتا، کوئی پڑھ کے نہ دیکھے۔ اے قاری صاحب ایسے بڑی بڑی دنیا راندی ہوگی، قاری صاحب قرآن کی برکت نال سب پوری دنیا نہیں پھر لئی، قرآن کی برکت ہے نا، جڑا قرآن تو جڑا عمر کے دروازے تو بے نیاز کر دیتا، کوئی پڑھ کے نہ دیکھے، کوئی پڑھ کے نہ دیکھے۔ اور میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے بتایا دن جدو 70 قاری قرآن شہید ہو گئے، میرے آقا مولا ساڑھے نزدیک جڑی نا وہ اہمیت دی گل، فضیلت دی گل وہ قرآن مجید دی بنیاد ہے، ٹھیک ہے جی۔ میرے آقا مولا نے جدو صحابہ کرام لے گئے تدفین واسطے تھے، میرے آقا مولا فرمان جڑا بڑا قاری قرآن ہے ان پہلے لے کے آؤ خود تدفین واسطے، ایک قرآن کا اعجاز ہے قیامت تک۔ میرے آقا مولا فرما رہے ہیں جڑا بڑا قاری قرآن ہے انہوں پہلے لے کے آؤ، تے پھر قاری قرآن پیچھے بھی نہیں آتے، یہ بھی یاد رکھنا۔ جنگ یمامہ حضور دی ختم نبوت کا موقع بن گیا، اس امت کے سب نالوں بڑے قاری حضرت سالم، اس امت کے بڑے سب نالوں بڑے قاری آپ جنگ یمامہ چلے گئے تے حضرت خالد بن ولید نے کیا بھئی بابا جی اے جڑی تہاڈی سائیڈ ہے نا ایک تو کمزوری نظر آ رہی، حضرت سالم نے اوتھے کھڈا کھدوایا، کھڈا کھدوا کے تے آپ مٹی بھر کے وچ کھڑے ہو گئے، آپ نے فرمایا بابا جی ہن تے دسو تو کمزوری تے نہیں، اے قاری قرآن جب اسلام تے موقع آ جائے پھر اس طرح آگے بھی ہو جاتا ہے۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا۔ اس امت کے سب نالوں بڑے قاری قرآن ختم نبوت کی حفاظت کرتے کرتے شہید ہو گئے، اے اعجاز ہے قرآن دا۔ اور آج بھی قرآن تواڈے او کفر تواڈے ایٹم بم تو نہیں ڈردا، او جڑا تواڈے سینے سے نا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک، اے جڑا تواڈا یقین ہے نا یہ قرآن پڑھنا اس تو ڈردا، باقی یہ تواڈے انہاں کو مطلب ہتھیاراں شتھیاراں کو کوئی نہیں ڈردا، ہتھیاراں والی گل ہوندی تو اوکھا تو تواڈے کول لمبے پے چکے ہوندا۔ تسی اج بھی اگر مسلمان پوری دنیا تے حکومت چاہتے ہیں اور پاکستان اپنی عزت چاہتا تو قرآن دے عمل کرنا ہے، وہ قرآن دے حفظ قرآن عظیم آئین ہے۔ تو ایک بات گل ہی مکا گیا، وہ کہتا قرآن دے اندر جو کچھ لکھا ہوا ہے نا یہ تیرا آئین ہے بس مسلمان، اس تو نہ آگے پیچھے نہ پیچھے، نہ آگے کچھ ہے نہ پیچھے کچھ ہے۔ اور حضور دی ذات مغز قرآن روح ایمان جان دین ہست ہوبے رحمت للعالمین، قرآن دا مغز دین دی جان ایمان دی روح او حضور دی ذات ہے۔ اور ساڑھے قائد فرماتے سن دنیا دے کدھروں بھی کوئی جمع تفریق کر کے لے آئے گا نا اگے میرے آقا مولا دی ذات ہے۔ اور اس پہ زندہ باد، اور اس پہ حضرت بلال کا شعر پڑھتے سن کہ را برا کنک کرا کرائی کریم منت درا، یا رسول اللہ قیامت تک جدو بھی کوئی بڑیاں بڑیاں گلاں ہونگیاں نا بڑیاں بڑیاں کہ یار ایک بندہ ویل چیئر تے بیٹھا ہوئے فیض آباد گولیاں چل رہی ہوں کہ وہ پھر بھی ہاتھ چوک کے کہے کہ تاجدار ختم نبوت زندہ باد۔ یار میرے دسو کہ گولیاں جدو چل رہی ہیں سن کیا وہ تمیز کر رہی ہیں سن کہ شاہ صاحب دے جسے نہیں بڑھنا، شاہ صاحب دے جسے نہیں بڑھنا، قاری صاحب دے جسے نہیں بڑھنا، راجہ صاحب دے جسے بڑھنا، عریف شہید دے جسے بڑھنا، وہ چل رہی ہیں سن اننے واہ اتھے بھی جڑا سینہ تان کے بیٹھے سن علامہ خادم حسین رضوی کہتے ہیں اور پیر سید ظہیر الحسن شاہ صاحب کہتے ہیں سارے رسول اللہ دے جانسار ہیں، سارے رسول اللہ دے جانسار ہیں۔ کیونکہ ساڑھے قائد ہم ایک کو سبق دے کے کہیں کہ انہیں جانا انہیں جانا انہیں جانا، اگلا سبق دیتے سن کہ نہ رکھا غیر سے غیر نہ کام بھی کوئی نہیں رکھنا، پھر للہ الحمد میں دنیا سے اور جس شانہ مسلمان کیا وہ پھر صدیاں یاد رکھا جائے گا۔ اور جدو بھی کوئی عشق کی گل ہوئے گی، کوئی ناموس رسالت اور ختم نبوت کی گل ہوئے گی تو بندے تڑپ کے رہ جائیں گے یار وہ کون سی۔ اور میں گارنٹی نہ کہنا کہ جدو وقت گزرتا جائے گا لوگ فخر نہ کریں گے اسی اس زمانے سے جس زمانے سے بھی جائے گا،
انہوں نے اتنی دور تو دیکھا، کوئی آکھے گا اسا انہوں نے اتنی قریب تو دیکھا، کوئی آکھے گا میں نال بیٹھ کے دیکھا، کوئی آکھے گا میں جوانی دیکھا، کوئی آکھے گا میں جناب آپ کو فیض آباد بیٹھ کے دیکھا، کوئی آکھے گا میں شاہ صاحب نال دیکھا، کوئی آکھے گا میں قاری صاحب نال، کوئی آکھے گا میں جناب سید ظہیر الحسن شاہ صاحب نال دیکھا. بس اس طرح ایک گلا فخر کرے کرن کے لوگ کہ اسا وہ زمانہ پایا جس. اور حضرت علامہ ایک کوئی چھوٹی بات نہیں.